حسین پاک سرکار اللہ اکبر بچپنا ہے تے سرکار دے صاحبزادے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پجے پجے آئے عرض کی تھی سرکار حسین پاک نے فرمایا کہ چاچا ساڑے غلام دیا بچیا تے سرکار ایک ہی ماجرہ وقت امیر المومنین ہو آپ فرماندے نے پتر قلم تے کاغذ لے جا لہا کے لے آ جدو میسے دا دین ہوئے انہاں دی غلامی چٹھیے تے عرض کی تھی سرکار تسی بادشاہ تے آپ فرماندے نے تینوں نہیں پتا حسین کی ہے سب کہہ دے سبحان اللہ تے شاید دی قلم اٹھی کی لہ دینے گج بات کے کہہ دے سبحان اللہ رسول نانا بابا علی حجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنا حسین کی حسین کی ماں نبی دی حسین کی ماں نبی دی حجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنا حسین کی حسین نے لکھیا حسین گودی نبی چپلیا اے تیسرا امام چلیا اے پانچتنی چنڈے اپنے کھڑے کرو محبت نال پیار دنال گج بات کے پڑھنا ہے حسین گودی نبی چپلیا اے تیسرا امام چلیا حسین پنجتن دا پنجواں جی ہے حسین پنجتن دا پنجواں جی ہے